حضی اللہ دے پیغمبر نے نبوت دا اعلان نہیں کیتا مکہ مکرمہ دے اندر خانہ کعبہ دی تعمیر دا وقت آ گیا خانہ کعبہ تعمیر ہوندا پیا اللہ دا گھر بندا پیا رب دا گھر تعمیر کر دے پے نے نہ اللہ کو اکبر اللہ تے رب دا گھر بنا دیا جدو حجر اسود نو رکھن دا وقت آیا مکے دے چودھری تے کافر پسند لڑ پے ایک کہندا میں بڑا چودھری میں حضرت سوچوں کو کیوں دی جگہ تے ٹکا کے رکھاں گا دوسرا کہندا نہیں نہیں تو نہیں میں ٹکا کے رکھاں گا پتا کے قریب ہے کہ آپ سمندر تلواراں نکلان ایک دوسرے دی گردن کٹ دیتی جائے ایک سیاح بندہ بولیا وہ کیا لگا لڑائیاں تو دی اگے ساری جان نہیں چھٹنی رب دا پاک گھر پہ بنانے تے لڑتے چنگے نہیں لگتے میں تمہیں ایک طریقہ دسنا وا کل جڑا بندہ سب تو پہلا خانے لیکن سب تو پہلے خانے کعبہ دے اندر قدم رکھن والے میرے اور تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلا میرے پیغمبر خانہ کعبہ دے اندر داخل ہونا میرے پیغمبر نو ویکھ کر کے کہن لگے جا اد امین وہ لوگو سچا گیا تے امین آ گیا اسی ادے تے راضیاں جو فیصلہ کر دے گا سانو منظور ہے دریا کا فرما دے دسو گل کی ہے کیدا فیصلہ کروانا چاہندے ہو اے محمد صلی اللہ علیہ وسلم خانہ کعبہ دی تعمیر ہوندی پئی حضری اسود رکھن دا موقع گیا اللہ کو اکبر ایک چودھری کہندا میں رکھنا ہے دوسرا چودھری کہندا میں عزت والا وقت میں جو کر کے رکھاں گا میرے پیغمبر فرما دینے طریقہ میں دس دینا وا اللہ رحمت دا رب کر دے گا اللہ دسو نا کی طریقہ ہے میرے پیغمبر نے فرما کہ چادر منگوائی جائے اس چادر دے اندر حضری اسود رکھ دیتا گیا فرمایا ساریاں قوماں دے سارے قبیلیاں دے چودھری ذرا بارا جاؤ نا اللہ کو اکبر جڑی چادر نا اس چادر دے کونیاں تو سارے پکڑ لو نا تاکہ کسے تے کسے دا اعتراض نہ رہ جائے سارے چادر نو کونیاں تو پکڑ کر کے چکیا جس جگہ تے رکھنے چادر اوتھے لے کر کے آندی میرے پیغمبر نے آپ اپنے خطاں نال چک کے خود خانہ کعبہ دے کونے دے اندر حجر اسما نو لیا کر کے فٹ کر دیتا تاریخ دیا کتابیں اس بات دیا گواہ نے میرے پیغمبر دے اس طریقے دنال مکہ مکرمہ دے اندر بڑی بڑی لڑائی تو بچت ہو گئی ہے اگر میرے پیغمبر طریقہ نہ بنا دے مکہ مکرمہ دے اندر جنگ کھڑی ہو جاندی رب دے گھر اندر لڑائیاں کھڑیاں ہو جاندیاں حضرات دے ذوالقار میرے پیغمبر دا طریقہ رحمت ہے تائیں تے میں دعوت دیندا پھرنا وا سنت دا سمر تینوں روز جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روز جزا ملے گا اللہ اکبر میرے پیغمبر دا طریقہ رحمت